یہ تو مکھی نہیں بنا سکتے. یہ عقیدہ لوگوں کے سامنے پیش کیتا جا رہا جی. دیکھو جی وہ نبی تے ولی جی کٹھے ہو جاون دے جی وہ تے مکھی نہیں بنا سکتا. میں کہا چبلے جان دی تینوں کہڑا دس گیا بھئی نبی ولی چاند دے مکھی نہیں بنا سکتے. نبیوں کی شان تے اللہ نے قرآن چ بیان فرمائی. یہ جاگ دے بیٹھے ہو تے اللہ دا قرآن پڑھو. خالق کائنات مالک کائنات رب ذوالجلال نے ارشاد فرمایا جڑے ویلے اساں عیسیٰ علیہ السلام نو نبوت اور رسالت دے کے بھیجیا ورسولا الی بنی اسرائیل. جڑے ویلے عیسیٰ علیہ السلام بنی اسرائیل والے اللہ دے رسول بن کے آئے آپ فرماتے ہیں انی قد جئت بآیات من ربکم. فرمایا لوگوں میں اللہ تعالیٰ دی طرفوں نشانیاں لے کے آیا ہوں. انی اخلق لکم من الطین کحیۃ الطیر. فرمایا لوگوں میں اللہ تعالیٰ دی طرفوں آیا رب دا رسول بن کے آیا ہوں رب تعالیٰ دی طرفوں نشانیاں لے کے آیا ہوں. آپ فرماتے ہیں میں مٹی دا پرندہ بنانا مٹی دا پرندہ بنانا فانفخ فیہ. فرمایا پھر میں دے چے پھوک مارنا فیکون طیرا باذن اللہ. وہ اللہ دے حکم نال اڑنا شروع کر دیندا ہے. میں کہ تو تے نئے نبی تے ولی کٹھے ہو جاون یہ مکھی نہیں بنا سکدے. میں کہ مکھی تے بڑی چھوٹی ہے. جناب عیسیٰ علیہ السلام فرماتے ہیں میں پرندہ بنانا وا مٹی دا پھر دے چ پھوک مارنا وا. پھوک مارن دی دیر وہ ہوا وچ اللہ دے فضل نال اڈن لگ پیندا ہے. پتہ چلیا یہ نبیاں ولیاں دی گل نہیں ہون رہی بتاں دی گل ہون رہی ہے. بت سارے اکٹھے ہو جاون تے اللہ فرماندا ہے مکھی بھی نہیں بنا سکتے. یہ مکھی بھی یار توجہ میرے ول کرو. فرمایا یہ سارے دے سارے بت اکٹھے ہو کے آ جان تے مکھی بھی تے آندے نے نہیں جی ہے ویکھو جی اللہ دا قرآن آندا ہے نبی تے ولی اکٹھے ہو جاون مکھی نہیں بنا سکتے. ہاں جی یہ تے جناب نہ تو مکھی نہیں اٹھا سکتے. میں کہا بھئی مانا اللہ دا قرآن تے پڑھ اللہ دا قرآن پڑھ. عیسیٰ علیہ السلام فرماتے ہیں میں مٹی دا پرندہ بنا کے بھوک مارنا وا فیکون طیرا باذن اللہ. اللہ دے حکم نال اڑنا شروع کر دیندا ہے. پتہ چلیا یہ گل نبیاں دی نہیں ہو رہی گل رسولاں دی نہیں ہو رہی گل شیطاناں دی گل بتاں دی ہو رہی ہے. اللہ فرماندا ہے بت چاون کٹھے ہو جاون تے مکھی نہیں بنا سکدے. اللہ اکبر کبیرہ. اگر مکھی انہاں کولوں کوئی شے کھو کے لے جاوے اے جناب شے چھڑا کوئی نہیں سکدے. کیویں مکھیاں ہون گیاں بتاں تے بیٹھ گیاں کیونکہ پہلے